نبی دے سارے صحابہ نالو ہے ترس تیرا نشان وکھرا نبی دے سارے صحابہ نالو ہے ترس تیرا نشان وکھرا نبی دے سارے صحابہ نالو ہے ترس تیرا نشان وکھرا نبی دے سارے صحابہ نالو ہے ترس تیرا نشان وکھرا نبی دے سارے صحابہ نالو ہے ترس تیرا نشان وکھرا ملک جنا دی مدد کو آئے جنا تیرا بدائے دان وکھرا اچھڑو سبحان اللہ ملک جنا دی مدد کو آئے جنا تیرا بدائے دان وکھرا نبی دے سارے صحابہ نالو ہے ترس تیرا نشان وکھرا حاجی عبدالرحمن صاحب حاجی عرفان صاحب بھائی عرفان صاحب جتنے احباب بدر دے میدان دے وچ گئے میں پرد ثانی دے وہاں پہلا مصرع دے وہاں امام کا ہوئے شیر سماعت فرماؤ جو کافرہ کو مرے دے رہے گئے پچھا کے خون وچ بھگے دے رہے گئے جو کافرہ کو مرے دے رہے گئے پچھا کے خون وچ بھگے دے رہے گئے جو کافرہ کو مرے دے رہے گئے پچھا کے خون وچ بھگے دے رہے گئے جو کافرہ کو مرے دے رہے گئے پچھا کے خون وچ بھگے دے رہے گئے خدا دکھاوی تا دیکھ منر چھپیا ہے اج کئی نشان وکھرا خدا دکھاوی تا دیکھ منر چھپیا ہے اج کئی نشان وکھرا نبی دے سارے صحابہ نالو ترس تیرا نشان وکھرا قربان جاواں حضور دے صحابہ تو کیا ایمان ہے انہاں لوگاں دا ایک پنڈ دا ڈوکا سویرے اس نال دو صحابہ روزہ رکھ دے ہیں شامی دو افطار کرے دے جملہ دیواں کرے بیٹھا پوے جو پنڈ دے گڑے کے نال روزہ رکھے دے رہے گئے کھلے دے رہے گئے جو پنڈ دے گڑے کے نال روزہ رکھے دے رہے گئے کھلے دے رہے گئے جو پنڈ دے گڑے کے نال روزہ رکھے دے رہے گئے کھلے دے رہے گئے تے نال جنگا بھی لڑتے رہ گئے خدا نے بخشا ایمان وکھرا نال جنگا بھی لڑتے رہ گئے خدا نے بخشا ایمان وکھرا نبی دے سارے صحابہ نالو ہے ترس تیرا نشان اور ای بدر دے میدان دے وچ حضور دے دو غلام او بھی ہن جڑے ہالے چھوٹے چھوٹے بال علماء فرماتے ہیں جنہاں دی عمر 12-13 سال ہے ہالے جوانی نہ چڑھے انہاں دا کیا کارنامہ ہے جملہ دیواں کرے جا گھر پوے تورے عمر 12-13 سال ہے تے پیار سہی نال بے مثال ہے تورے عمر 12-13 سال ہے تے پیار سہی نال بے مثال ہے تورے عمر 12-13 سال ہے تے پیار سہی نال بے مثال ہے تو سن معاوض معاذ ماریا ابو جہل جا بیمان وکھرا محمد اللہ چلو سبحان اللہ تو سن معاوض معاذ ماریا ابو جہل جا بیمان وکھرا نبی دے سارے صحابہ نالو ہے ترس تیرا نشان وکھرا پوری توجہ اٹھو ہزاراں دی تعداد اٹھو حضور دے 313 غلام تے 8 تلواراں توجہ ہے 8 تلواراں جنہاں دے وچوں کچھ تلواراں دے مٹھے ہی کوئی نہ جملہ دیواں گلے جا ٹھر پوے تورے